تو آؤ یار، شروع کرتے ہیں بنا کسی ڈیڈیکیشن کے۔ فصل نوں پھیرا مار گئے تے چابی ہے ڈریک دی۔ ویکھ مڑ ہن اللہ دے حوالے آ۔ ہے جا بھیڑی جئی۔ تے ہے سپرے کرنا تے ہے اجے تک نا سنی جا۔ کنک تے چنگی کڑکی ہوئی آ۔ او ڈر کینوں کہندے، کدے سنیا ہی نہیں۔ رہن دے، اگاں کر۔ آہ میری تے کتھے لگدے۔ ایہہ ڈائریکٹ ہی چلے اونج ہی آں۔ میں نہیں آں بس۔ پھیرا مار لیا تا سکوٹر لگا چھڈ آیا دے دو۔ او کیہڑا سکوٹر آ تا؟ او کھلوویں۔ او مسیر ہوری آ گئے، مسیر صاحب، مسیر صاحب، مسیر صاحب۔ اوئے مسیر، آ مسیرا بہن دا پتر بن، اوئے کوئی مذاق آ؟ کیا لئی وینا سکوٹراں نوں؟ دسیا پچھیا وی کوئی نوں۔ کمال بننا توں وی۔ او مسیرا۔ اوئے یارا، اوئے۔ ابے۔ اے کدے کول پچھے؟ یارا، سکوٹر ہن اوتھے توں کھلاریا، میں کہ مسیر ہوری سکوٹر کماں تک بہنا ہی، ایتھے تک آ گیا بس تیرے کول۔ پچھیا کوئی تھلے؟ یارا، ایتھے کوئی پچھیا کدے کول؟ میں تاں دو پچھدا پیا توں یارا۔ یار، مسیر ہے، ہن مسیرے واسطے اتنی وی نہیں۔ ڈریک چابی تے چابی ہے کوئی نہ۔ توں لے لنگھ ونجیا تے میں تینوں قدرتی ویکھ لیا۔ جے میں ویکھاں نا تے مڑ کے بننا ہے سکوٹر دا؟ تے سکوٹر ہی یہی، ہور ایتھے کے ہن؟ اوئے یارا، میں او میں سکوٹر، میں اوہدا لگا ہویا سکوٹر کھلوتا ہویا۔ اے یارا، ہن کی ہو کے گیا ای؟ اوئے، ہو کے چھڈ نا، بانہہ میری چھڈ۔ لے کے نس ونجے تے مڑ۔ مڑ۔ سواد نہیں تو دتا ہویا۔ اوئے۔ تو ہن میں اٹھ نا اُتا، اے نہیں، اوہدا پنچایت چ وینے سردار کول۔ او یار، ہر گل توں سردار کول ہی لے وینی آ ہن۔ سردار کول لے وینی جے ٹائم تین ہور۔ چل لگے وینے آں، تیرے کول سکوٹر لیا، توں مار وی لیا، تے سردار نوں دسیساں۔ کینوں دس گیا؟ میں دسیساں۔ اے بندے تاں لگے آندے ہن، ہن پتہ نہیں کے آ، انہاں دوواں بھراواں دی وی لڑائی نہیں مکدی۔ کل بھراؤ میرے کول فیصلے لے کے اج آئے ہو، اج میرے کول ٹرے ہن، مینوں لگدا اے انج ہی پیا گیا۔ ہن ویکھدے آں، پتہ نہیں ہن کے آہدے نے۔ چل لگا ہن سردار۔ اوئے یار، ہن توں اتھوں تک گل لے آیا، اتنی دور ٹرا کے لے آیا ہن۔ شرما لیا، ہن مڑ میں تیرا کیا کراں؟ توں کدی کوئی شے چا لینا، کوئی شے چا لینا۔ نوں منجیندا میرا، توں ہر روز تماشا دوئے دھاڑے بنایا ہوندا۔ تیرے کول سکوٹر ہی لیا، ہور کیا لیا؟ میرا کسا سکوٹر وی چا لینی، پچھے لگا کھلوتو وئی تے اگاں ٹور بندے دا پترا۔ منجیندا کر لے واجو کوئی کرنے۔ سواد نہیں تو ایویں دتو ہویا۔ ہاں۔ ہن مڑ بندہ کیا کریے، کدی توں کوئی شے چائی ہوندی، کدی کوئی شے چائی ہوندی آ۔ تے سکوٹر ہی آئی اک۔ سکوٹر ہی آئی کہ سردار کول آوے نا، اج میں تیرا کوئی نہ کوئی فیصلہ کراں نا۔ اگوں میں پتر۔ اچھی نا کر لینے آں بات۔ توں جیڑھا میرا وی کیتا ہے، سارا میں دسیساں گیا۔ چلے نا۔ اوئے کھلو۔ بھراؤ نوں فون کرن دے نا۔ بھراؤ نوں توں کیا فون کرنا ہے؟ جگہ چلے نا۔ کیوں بھڑدے ہو؟ جگہ چلے نا، میں کوئی پتہ کر۔ کیوں بھڑدے ہو؟ سردار صاحب، کی حال نے؟ السلام علیکم۔ سردار جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام۔ ہاں سردار صاحب، بندے مسیرا میں بڑا تنگ کیتا ہویا۔ کیوں جی، کے تنگ؟ میں یار، ہن اتھے سکوٹر کھلوتا ہے، میں اک مسیر ہوری دا سکوٹر ہے، لئی وینا۔ اچھا۔ ٹھیک ہے۔ اچھا۔ تے چابی رہیا ہی کوئی نہ وچ، تے چابی لا کے رکھدا نہ وچ۔ میں فیض مارن آیا پھر۔ ہاں سردار صاحب، میں آیا ایہدا فصلاں نوں پھیرا مارن۔ اچھا۔ اگوں جی میں سکوٹر کھلاریا، چابی آئی کوئی نہ۔ اچھا۔ اے رات ویندا پیا تے سکوٹر چڑھ کے تے بجا رکھیا۔ اچھا۔ اینوں اگوں میں قدرتی ویکھ لیا تے ڈک لیا۔ اچھا۔ جے میں نہ ویکھاں تے وت سکوٹر میرا گیا نا۔ انج ہی گل۔ اینوں اے سمجھا سردار، اے کوئی نہیں رہندا، بڑیاں بڑیاں اس وارداتاں کیتیاں میرے نال۔ اوئے، اے ہن سردار دی واردات ہو گئی۔ ہور دسو کی آ؟ واردات تے کوئی نہیں ہو گئی ہوئی، تسی اتھے پچھے ہن بہہ کے گل کردے آ۔ نا۔ سو جی، کے گل ہے تہاڈی، کے مسئلہ، کیوں تسی آپس وچ دوئے بھڑدے پئے آؤ گئے؟ اے نکی جی سکوٹراں دی گل ہے، سکوٹراں دی گلاں واسطے ای نہیں کریندا پیا۔ اچھا۔ سردار جی، اس بڑیاں بڑیاں کم کیتی بیٹھا، ایدے والی گل نہ کرو۔ اچھا۔ اس جی راہ ویندی کوئی نہ کوئی شے جی کسے دی نپ لیندا ہے۔ اچھا جی۔ ککڑی ہو گئی، کوئی بلا ہو گئی۔ اے توں میرے دوئے ذمے نہ لا، میں اتھے بھیڑ ہو ویس جنجے۔ یار، ہن اتھے تسی بھڑنا، تسی اتھے سائیڈ تو ہو کے بھڑ لینا، ہن سردار دے سامنے بھڑو نہیں، تے جیڑھی گل سلامی دی ہے، سکون دی، او مینوں دسو گے تے میں تہاڈا فیصلہ کر داں گیا۔ باقی پھر اونج اسی بیٹھے نہ راہندے۔ اپنی گل سن، سردار دی ہن صحت تے ویکھ اک واری۔ سردار دی صحت نوں تسی چھڈو گے تاں اپنی تے ویکھو کیہڑا تساں۔ ہاں جی، دسو جی، تسی نت تماشا بنایا ہوندا، نت ٹرے ہوندے ہو۔ اگلے دیہاڑے وڈے سردار کول تسی گئے ہو، تہاڈا چوری دا رولا، اٹاں تہاڈیاں چیویاں نوں، کھرلی دا مسئلہ گیا بھڑے، اس کوئی تہاڈی گل بات مکائی، ہن مڑ تسی آ گئے ہو۔ ہن مینوں ایہہ دسو تہاڈا مسئلہ کی ہے تے کی تہاڈا ہن حل کریے گئے؟ سردار جی، مسئلہ کیہڑا آ؟ ایہہ بندہ نہیں رہندا، ہن چوریاں کریندا، ہیرا پھیری کریندا آ۔ اچھا۔ ہن تھکی جائی تاں ہوندے آ، روزانہ بھڑن وی بس بندے دی بھیڑی گل، لوکاں وچ بندے دی بے عزتی ہوندی آ۔ ہاں۔ تاں ہن دس سر، کے دا کریے، ایہدا کوئی فیصلہ کر۔ فیصلہ کے کرنا ہن؟ ایہہ تاں فیصلہ کرن واسطے آیا۔ تاں او ویکھ جی۔ سرپنچی آ کوئی نہ، نہیں تاں تماشا کوئی نہ۔ بالکل۔ سردار جی، گال نہ کڈھو تسی۔ نہیں، گال تے میں کوئی نہ کڈھدا پیا۔ تے سواد نوں آ گیا یار، ساڈا خون دا، خون دا ساڈا مسئلہ، تساں تو خون دا پرا مکاؤنا نا مسئلہ۔ اک منٹ، اک منٹ، تیرا میں سکوٹر چا لیا۔ نہیں، چلو۔ نہیں، نہیں۔ کوئی نہیں، چل کے دس سکوٹر۔ سکوٹر چھڈ پراں۔ اچھا، وہ سانوں دس کے سانوں گاہ نوں کڈھ گیا۔ تے کی ہے بات تو؟ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو نا؟ Goes out with that loser Patrick Bateman. What? اسی کے ساتھ آج کی مزدوری یہیں ختم کرتے ہیں۔ اگر تمہیں ویڈیو پسند آئی تو لائک مارو یار۔ ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ ارے ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ ارے ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔